بسم اللہ الرحمن الرحیم۔ کی حال اے میرے ویراں دا؟ سارے میرے ویر بھرا سب ٹھیک ٹھاک نیں؟ صحت طبیعت ساریاں دی ٹھیک اے؟ امید کرنا سارے خیریت نال ہون گے۔ اچھا ویرے، اج دی جیہڑی میری گل اے نا، میرے ویر ڈرائیوراں لئی اے، ٹھیک اے، جیہڑے سٹینڈ تے ڈرائیوری کردے نیں یا کہ اونج وی براتاں بروتاں نال عام روٹین چ گڈیاں جاندیاں ای نیں، اوہناں سب لوکاں واسطے وے، ٹھیک اے۔ جدوں اک گڈی ہونڈا اے، فرض کرو ہونڈا سوک، ایہہ ڈیکوریشن اے نا، تے اوہدے پچھے GLI، XLI، یارس، ایہہ جیہڑیاں گڈیاں پچھے لگیاں ہوندیاں نیں برات دے نال لائن چ، تے میری اوہناں نال گزارش ایہہ ای اے کہ آپ وی بچو، اگلے نوں وی بچاوو، ٹھیک اے۔ تھوڑا جیہا فاصلہ رکھ کے ہونڈا دے پچھے تے گڈی چلایا کرو، کیونکہ ہونڈا دی بریک جیہڑی کوئی تھوڑی جیہی ہور حساب دی اے، ایہناں دی بریک کوئی ہور حساب دی اے، ٹھیک اے۔ ایہدی بریک جدوں لگنی اے تے پچھوں آٹومیٹکلی اوہناں دی بریک نہیں لگدی، اوہ آن وچ وجدی اے۔ تے لہٰذا ہاں، جگہ وی ویکھ لیا کرو۔ ہاں، ٹھیک اے، اگر موٹر وے تے جا رہے ہو یا کہ بہت زبردست روڈ اے تے اوہدے تے تسی کوئی گل نہیں، سپیڈ مار سکدے ہو، اک دوسرے نال شغل میلہ تسی جیہڑا کردے ہو، ویسے تاں کرنا تاں نہیں چاہیدا، لیکن نہیں بندے ہٹدے، کردے نیں، تے اوہ کر لینا چاہیدا، ٹھیک اے، جے اگر دل کرے تاں۔ روڈ صاف ستھرا ہووے، فیر بندہ چلو اپنا دل نوں خوش کر لیندا اے بھجا بھجو کے، لیکن ایہہ غلطی نہ کریا کرو۔ ہونڈا دے پچھے گڈی تہاڈی ہووے، یارس ہووے، XLI ہووے، GLI ہووے، تے اوہنوں فاصلہ رکھ کے ٹریا کرو۔ پہلی گل تے بالکل سکون ماحول نال جایا کرو، ٹھیک اے۔ اس روڈ تے کوئی پتہ نہیں لگدا موٹر سائیکل کدوں چڑھ آوے اتے، کیہڑے پاسوں کیہڑی شے آ جاوے، رکشہ آ جاوے۔ آپ وی بچو، اگلے نوں وی بچاؤ۔ پہلی گل اے کہ تہانوں آپ نوں خود نوں وی بچنا پینا اور اگلے نوں وی بچانا پینا، کیونکہ روڈ دے اتے جیہڑا رش والا حساب اے نا، اوہ بے بہا رش اے، اگلیاں گلاں نہیں ہیگیاں۔ تے ایہدا تھوڑا جیہا خیال کریا کرو ویرو۔ باقی مزید اسے طرح دیاں گلاں تہاڈے نال شیئر کردے وی رہاں گے انشاءاللہ، ٹھیک اے۔ کیونکہ ایہہ جیہڑی ہونڈا گڈی اے نا، ایہدی ہوندی ABS تگڑا ہوندا ایہدے وچ، تے اوہ تہانوں پتہ وی ایہدی بریک دوسریاں گڈیاں دے نال نہیں رلدی، ٹھیک اے، ایہدی تگڑی بریک ہوندی اے، صحیح اے۔ تے اوہ اج وی میں اوہ ڈیکوریشن کیتی ہوئی سی گڈی، تہانوں وکھانا واں۔ تے اوہ آہ ویکھ لو، آہ ڈیکوریشن کیتی اے۔ تے اج وی میں مسیں بچیا پچھوں، نہیں تاں پچھوں چاڑھ دین لگا سی اتے۔ تے اس واسطے میں سوچیا کہ یار، ایہہ گل تہاڈے نال وی شیئر کیتی جاوے۔ تے لہٰذا تسی اپنا آپ وی بچاؤ تے اگلے نوں بچاؤ، اور اپنا خیال رکھیو اور دعاواں چ یاد رکھیو۔ تے مزید انج دیاں ویڈیو تہانوں آندیاں رہن گیاں انشاءاللہ، کوئی نہ کوئی کم دی گل تہانوں انشاءاللہ دساں گے۔ تے لائک اور شیئر وی کریا کرو، پیار کریا کرو، محبت کریا کرو، ٹھیک اے۔ تے بالکل اپنی زندگی توں ودھ کوئی چیز نہیں۔ اللہ حافظ۔